او ایماندارو مینوں اللہ پاک ہون دی قسم ہے میں جداں وی دھڑ کیتی تہاڈی دھڑ چاواں گا وا اہل التقوی و اہل المغفرہ جڑے پاسے تقوی تے ایمان ہوے میں خدا اسے پارٹی چا کے رلوینا کیوں ان اللہ لا یحب کل خوان کفور جڑا میرے نال وعدہ کر کے تے وعدہ کسی ہور نوں بھی میرے کٹھے شریک کر دے تقوی اختیار نہ کرے ایہو جہا خیانت کرن والے مولیاں نوں میں کدے پسند بھی نہیں کردا پھر اللہ کریم فرما دے استغفروا ربکم ثم توبوا الیہ یمتعکم متاعا حسنا الی اجل مسمی او لوگو جے کر غلطی تسلیم کر دے ہو کہ واقعی اج تو اساں ایمان بھی چھڑیا ہے تے تقوی ہی چھڑیا ہے جے کر غلطی تسلیم کر دے ہو 900 سال دا عرصہ ہی کیوں نہیں بیت چکا میں اج بھی تانوں معافی دین واسطے تیار ہاں اج بھی جھک جاؤ میں اللہ دے پاسے اللہ فرماتا یمتعکم متاعا حسنا ایڈا سونا تانوں فائدہ دیاں گا کہ تساں پچھلیاں کمزوریاں بھی اپنی بھول جاؤ گے آج ہی توبہ کر لو کیوں اللہ کریم ساتھ فرما دیں یہ ایمان دی زندگی تواڈے اندر تے تقوی دی زندگی موجود ہوئے ایمان پھر سن لو پورے لا الہ الا اللہ دا خلاصہ ہی ہوئے ہر بندہ سمجھے کہ اللہ کلا ہی میرے نال ہے کلا ہی انتظام کرن والا میرے نال ہے کلا ہی میری حالتاں نوں دیکھن والا میرا اللہ میرے نال ہے کلا ہی میری زندگی دے قانون بناون والا میرا اللہ میرے نال ہے جدا یہ کرے پھر اور کسی نوں شریک وچ نہ کرے یقینی بات ہے اللہ کریم فرما دیں جے کر انجو کرن لگیا کان حقا علینا نصر المؤمنین میرے اتے حق بنتا ہے کہ جتھے مومن ہوئے انہوں نے میں ہار کدے نہ آور دے ماشاءاللہ کان حقا علینا نصر المؤمنین ساڈے اتے حق بنتا ہے کہ میں اللہ اپنے اتے حق فرض کر دیتا ہے کہ جتھے ہی کوئی مومن ہوئے اللہ فرماندا میں اودی نصرت ضرور کراں امداد ضرور کراں کہ امداد جدوں آندی ہے تے پھر بڑے بڑے گبر کافر بھی پیروں تلے پچھلے تے کھسلے جاندے ہیں غریب تو غریب تے کمزور بندے کم من فئۃ قلیلۃ غلبت فئۃ کثیرہ کتنیاں چھوٹیاں چھوٹیاں جماعتاں ہوندیاں مگر اللہ دی جدوں امداد آندی انہاں دے ایمان تے تقوی دی بدولت پھر نتیجہ نکلدا ہے کہ انہاں دے سر سریوں دے پیروں تلے ہوندیاں تے او غریب لوگ جڑے نو بادشاہ دے مالک بن جاندے چاہیے سوچنا کہ نہیں ایمان تے تقوی والی زندگی بنانی چاہیے کہ نہیں جی اللہ تانوں سانو ایمان دے تے یہ کوئی معمولی دولت نہیں انجے سمجھ اللہ اللہ تے اللہ پاک دا قرب نصیب ہوندا ہے تاں جا کے جے بندہ سمجھے کہ اللہ میرے نال ہے اللہ فرماتا میں تے اگے بھی تیرے نال ہاں ہن تو میرے نال آن دی کوشش